بندے وگ تاں ویندے دنیا توں، پتے بعد وچ لگدے ساگ دے۔ جوکھیا صاحب۔ بندے وگ تاں ویندے دنیا توں، پتے بعد وچ لگدے ساگ دے۔ پیو احتشام دا دنیا تے، تیرے جیوݨ اوپرے راگ دے۔ سنگتاں دیاں بال حیات مثالاں، ودا سڑنا وانگ پتنگ دے۔ اجاں نقشے ذہن توں نہیں پئے لہندے، تیرے سجݨ مزاج ملنگ دے۔ ساری زندگی امری راس نہ آئی، ساڈی دتی ہوئی کائی قربانی۔ دکھ ویکھ کے لاتعداد چودھاروں، سکھاں کیتی نقل مکانی۔ افسوس حیات وقت نزاع دے، آئے اجڑ ونجݨ دے بانی۔ اللہ دی قسم ہے، جند نکلݨ لگیا آہدی گئی، کیڈے سجݨ منافق حالی۔ کجی رجھدی رہ تاں لکھ شکر ہے، گل وقت دی چڑھی ہوئی ڈور دی ہے۔ کجی رجھدی رہ تاں لکھ شکر، گل وقت دی چڑھی ہوئی ڈور دی ہے۔ کئی رنگ ہن سر گئی دنیا دے، نہ اے شاہ دی نہ کمزور دی ہے۔ جداں ہل ونجے کوئی نہ پرکھ کریندا۔ جداں ہل ونجے کوئی نہ پرکھ کریندا۔ گل ساتھ دی ہے یا چور دی ہے۔ اللہ دی قسم ہے، کتے وڈھن حیات تاں کوئی نہ ویہدے، ٹنگ سائیں دی ہے کسے ہور دی۔ چولے پاڑ کے اپنے دھپ دے ٹائم which سجݨاں دے سر کجیوسے۔ حاجی صاحب، کیا جی ماسٹر رمضان صاحب، چولے پاڑ کے اپنے دھپ دے ٹائم which سجݨاں دے سر کجیوسے۔ جتی حکم دے ٹائم تے یاد نہ رہنی، پیروں والے رج بھجیوسے۔ تے جداں نیت دی تاش دا آخری پتہ انہاں دے حق اچ سٹ بیٹھیوسے۔ ہنج میل کے بخت حیات چوایو، ویندے سجݨ نہ نظر آیوسے۔ کئی مومل قسم دے سنگ ہوندے، جنہاں دا حال شال کوئی نہیں ہوندا۔ اے جیویں خود رو بوٹے نسر کھلوندے ہن، اتے پھل شال کوئی نہیں ہوندا۔ تے ہوندے دعویدار حیات مسیح دے، پر دکھی ول شال کوئی نہیں ہوندا۔ اچے کانیار ضرور ہوندے ہن، پر تلے تال شال کوئی نہیں۔ اساں چاولار ونڈی کے ڈٹھا ہے، پھکے سجݨ مریندے وگ گئے۔ اساں چاولار ونڈی کے ڈٹھا ہے، پھکے سجݨ مریندے وگ گئے۔ ہتھوں ڈھٹھا ہویا داݨا چایا ہی کئی نہ، لتاں ہیٹھ او دیندے وگ گئے۔ تے پراں ونج اکھیونے واہ کملا، ایہا چرٹ کریندے وگ گئے۔ دکھ جدݨ حیات مکوڑیاں سنیا، چنے بھور سٹیندے وگ گئے۔ زمانہ بڑے زٹ دس۔ ہوندے شیشے تے رشتے، دوویں گھر نازک، دوویں عجب حساب وچ ترٹدے ہن۔ اللہ دی قسم ہے، توجہ، شیشے ترٹدے ہن اکثر غلطیاں توں، سانگ نیت خراب ہے۔ ہوندے شیشے تے رشتے، دوویں گھر نازک، دوویں عجب حساب وچ ترٹدے ہن۔ شیشے ترٹدے ہن اکثر غلطیاں توں، سانگ نیت خراب وچ ترٹدے ہن۔ تے پھل سدھر دے سک کے دل ہن، جیویں اندر کتاب ہی ترٹدے ہن۔ انجے وانگ حیات نصیب دے مارے، کئی سلسلے خواب ہی ترٹدے ہن۔ آخری شعر جی، تہاڈی ہک لگدے نوں آکھیا، تہاڈی ڈھونڈ کریندیاں زندگی مک گئی، سچ اندر دا کوئی دسیوئے نہیں۔ ہک لگدے نوں آکھیا، تہاڈی ڈھونڈ کریندیاں زندگی مک گئی، سچ اندر دا کوئی دسیوئے نہیں۔ او ساڈے لوڈ حیات پیاسے رہ گئے، سکے ہوٹھ وی تر کیتیوئے نہیں۔ تے میں تاں ادھر وی تہاڈے سامنے ہم، او مینوں لڑدیاں کیوں لبھیوئے نہیں۔ او پچھے قبراں لمن دا کے فائدہ، جداں جیندیاں سائیں بنیوئے نہیں۔ بڑی